فرماتے نے ایک دن میں دعا منگن لگا تے سامنے نبی پاک آ گیا سبحان اللہ نبی پاک دے سجے صدیق تے کھبے فاروق انہیں صدقے تے قربان جاواں گل لائی کے تے میں کہن تو بغیر رہ نہیں جا سکدا سجے صدیق والی جوڑی تے کھبے فاروق والی جوڑی نہ تساں بنائیے تے نہ میں بنائیے بلکہ عرشاں تے بیٹھے رب نے بنائیے میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا چوک دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا چرستے دے اندر سجے صدیق تے کھبے فاروق اور لوگوں میں رب کعبہ دی قسم ہے آج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ فرماندے نے صدیق دی قبر تے فاروق دی قبر ہے کل معاشر دا میدان لگ جائے گا حوض کوثر اللہ میرے نبی نو عطا فرمائے گا حوض کوثر تے بھی میرے نبی دے سچے صدیق ہوئے گا اور کھبے نبی پاک دے فاروق ہوئے گا ابن مسعود فرماتے ہیں پاک دے چھوڑ میں دعا مانگ رہا ہوں توجہ میرے وقت توجہ میرے سمجھ آتی ہے نا تے میں دعا دے اندر پہلا اللہ دی حمد بیان کی دیئے بات اندر نبی پاک دی ذات تے درود پڑھے آئے تے جدو میں نبی پاک دی ذات تے درود پڑھ لیا مولانا علی آسان ہوں لا دو تو ادھر آجو میرے پیغمبر نے سلام دے سامنے جدو میں دعا مانگ لگے پہلا جنابنا پہلا حمد کی دی اللہ دی پھر سنا کی دیئے تے نبی پاک فرماتے ہیں ابن مسعود تے دعا بھی میں اچھی اچھی مانگ رہا فرمائی ابن مسعود جڑا تو دعا دا طریقہ اختیار کیتا ہے یعنی کہ پہلے اللہ دی حمد کی دیا بات اندر میری درد ذات تے درود پڑے آئی اے طریقہ کائنات رب نو اتنا پسند آیا ہے سل دوتا ہوں سبحان اللہ سل دوتا ہوں ہن تو جو منگتا جائے گا رب عطا کرتا جائے گا تے دعا منگنی کی دے کڑوں ہوئے سارے بولی کی دے کو منگنی ہے حی القیوم مولا سب کا حاجت روا ہے سبحان اللہ کہہ دیو حی القیوم آج پتہ نہیں تو انہوں کی ہویا پیا ہے یاد ہے تسی پتہ نہیں کو دو دن ہو گیا نے سوچا ہی نہیں تے جے پیار نہ بیٹھے ہو تے سارے میرے نال ساتھ دیو نا تے پھر پورا اکرام بھی آ رہے نے میں تہاڈی جان چھڈا تے ماشاءاللہ ماشاءاللہ میں پڑھ دینا سفیان میرا پوتر ایک کہندا مینوں ہمارا داتا سناؤ میں پڑھ دینا تو 500 دیتا ہے ادھر میرے اب دیکھو ہاں حی القیوم مولا سب کا حاجت روا ہے میں منگتا ہوں تیرے در کا میں منگتا ہوں تیرے در کا تو سب کا بادشاہ ہے حی القیوم مولا سب کا حاجت روا میں تے پورے ملک جا رہے ہیں تے اللہ دی توحید دا جملہ جگہ جگہ تے سنا رہے ہیں ہن سفیان نے کہا تے چلو میں سنانا وا اگے میں تانوں کہ ایویں تقریر نہیں سنانی انشاءاللہ کسی مقام تے پہنچا کے میں اپنی گفتگو نو ختم کراں گا ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے پڑھو نا پھر ہمارا داتا وہ میرے مدرسے ساڑھے مدرسے تسی اپنے مدرسے جامع رحمانیہ نہیں بول دے پہ تے کدو بولنا قیامت والے دن قاری صاحب صاحب بھی تشریف لے آئے سارے پڑھو ہمارا داتا الہ جڑا نا پڑھے شاءاللہ اُلی سہمت موبائل بھی بند ہو جائے بنیامین صاحب اندر اے نہیں جان چھوڑ دی قیامت تک پڑھو ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور سانو کنجران تے دوڑے نہیں آتے جڑے سنائیے یہ سٹیج آلے حدیث دا سٹیج ہے یہ تو دوڑے آتی آواز نہیں آئے گی وہ تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی ہمارا داتا ادھر میرے اب کو ہمارا داتا الہ اور کیا چاہیے ہمارا داتا الہ اور کیا چاہیے راہ
جامع رحمانیہ دے اندر اللہ جاندا مینوں قاری صاحب بھی یاد آ گئے نے قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی سالانہ ساڈی کانفرنس دا خطبہ جمعہ پڑھایا کرتے سن استاد محترم حافظ اللہ سیدی صاحب نے بیٹھے ہونا قاری صاحب نے جمعہ پڑھاندے ہویا قل هو اللہ احد نال اللہ صمد اچھی شان والیا لم یلد ولم یولد لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا زکریا تائی بڑھے وارے تے کون ہے بچڑے عطاندہ بڑھی بی بی کبھی ہو گئی تے کون جے رون کلاندہ لم یلد ولم یولد بھائی عبداللطیف لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اور میں دوسرا ایک ملعون بندہ بخواما اللہ کے پاک پیغمبر فرماتے نے اس منحوس دا ذکر کرا اس منحوس کرانے دا ذکر کرا جدے بارے میرے پیغمبر فرما گیا فرمایا گھر قبرستان جتھے قرآن نہیں پڑھیا جاندہ جتھے قرآن نہ پڑھیا جائے وہ گھر قبرستان جتھے قرآن نہیں پڑھیا جاندہ وہ منحوس تے لانتی کارے جتھے قرآن نہیں پڑھیا جاندہ تیرے گھر دے اندر فلمہ تے چلن رہا لیکن رب دا قرآن نہ چلے اور ڈیلی ڈرامیاں نے بیڑا کر دیتا ساڑھے گھراں دا ماما پہنا ڈیلی ڈرامے ویکھ دیاں نے لیکن قرآن دی تلاوت کوئی نہیں پھر کی یہ شوگر ہو گئی یہ دمہ ہو گیا بلڈ پریشر ہائی ہو گیا اوہ میرے سوڑے ہو جتے قرآن نہیں پڑھیا جاندہ اتھے مصیبتائیاں دیاں نے جتے قرآن نہیں پڑھیا جاندہ اتھے پریشانیاں دیاں نے جتے قرآن نہیں پڑھیا جاندہ اتھے رب والوں پھر آفتائیں نازل دیاں نے اللہ پاک دا قرآن کہتا ہے اوہ مینوں پڑھ میرے اندر شفا بھی ہے روحانی بھی شفا ہے تے جسمانی بھی شفا ہے اللہ تے نبی فرماتے ہیں جڑا بندہ قل هو اللہ پڑھتا پڑھو گا بلا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد پھر پڑھئے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کہ غصہ نہ کرو رحمانیہ وال فاروق آبادیو پھر پڑھو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے نبی دی صحیح حدیث دے مطابق میں تے تساں قل هو اللہ 3 مرتبہ پڑھ لکھے اللہ دے پیغمبر دی صحیح حدیث دے مطابق اللہ نے مینوں تانوں بیٹھے پورا قرآن پڑھن دا عطا فرما دیتا ہے انہیں برکتاں قرآن دیاں ایک اور قرآن پاک دی سورت دے بارے میرے پیغمبر نے فرمایا ان سورۃ من القرآن 30 آیہ شفاعت لرجل حتی غفر لہ وہی سورت تبارک الذی پڑھیے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے پیغمبر نے فرمایا ان سورۃ من القرآن 30 آیہ رب دے قرآن دی ایک سورت دے جدیاں رب نے 30 آیہ پوچھو علماء کرام دے کولوں اللہ نے 30 آیات پڑھا جانے جڑا بندہ 30 آیات والی سورت دی تلاوت کردا ہے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں شفاعت لرجل سبحان اللہ شفاعت لرجل اوے سوڑے جدو قیامت والے دن ماں کم نہیں آئے گی جدو باپ کم نہیں آئے گا اس صورت بندے دا مقدمہ لڑن واسطے معاشر دے میدان تے اندر آ جائے گی جو کیڑی صورت ہے پہلا سنو اللہ دے نبی فرماتے نے حتی غفر لہ اللہ پاک و صورت دی من کے تے بندے نو معاف کر دے گا
اس صورت دی من کے تے رب بندے نو بولو رب بندے نو اللہ بندے نو معاف کر دے گا جو کیڑی صورت ہے واہے یا سورت پڑھو واہے یا سورت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اور سورہ ملک فرق آبادیو سورہ ملک مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں ان قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سینے لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں پڑھو مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہار دعا کرو اللہ مولانا زبیر قاسمی نو صحت عطا فرمائے گردیاں دا مسئلہ بڑھیا میں چھڑتا کو نہیں تقریب تجھے پریشان نہ ہو تے میں دعا کرنا اللہ میرے بھائی مولانا قاری شاہد صاحب زاہد صاحب راشد صاحب اللہ سے تو ایمان علی اللہ میاں زندگیاں دے آمین کہہ دوں کہ آؤ اگے دوسرا تے تیسرا منحوس بندہ میں بیان کراں اللہ دے نبی فرماتے نے جس بندے دا اخلاق چنگا کوئی نہیں بولو جی دا اخلاق ہون نہیں بول جی دا اخلاق نبی پاک فرماتے نے قیامت والے دن انہیں بھی پھڑیا جانا ہے ساڑھا باقیو چنگا اخلاق ہے نا ماشاءاللہ اللہ اور چنگا کرے آمین کہنا نبی پاک فرماتے نے جڑا بندہ سلا رحمی نہیں کرتا لا یدخل الجنت قاطع الراحبین اللہ دے نبی فرماتے نے تعلق توڑن والا بندہ کبھی جنت جا سکتا کوئی نہیں اے تے منحوس ہو گیا تے ادھر عظمت والا کون ہے جے سمجھ نہیں آئی تے جو ہے تے میں تواڈے سامنے حدیث بیان کراں اللہ دے پیغمبر فرماتے نے جڑا بندہ اخلاق دا چنگا ہوئے گا اللہ انہوں سال پر دے روزیاں دا اللہ سال پر دے قیام دا عطا فرمائے گا میرے نبی کوڑ جے میرے نبی دا اخلاق ویکھنا چاہندے جے ایتھے پہنا تنگ تیرے اخلاق تو وہ تیری بولی تو ماں تنگ تیری بولی تو بیٹیاں تنگ تیری بولی تو بیوی تنگ بچے تنگ لیکن میرے نبی دا اخلاق ویکھو نا میرے پیغمبر کوڑ ایک بندہ آیا ہے آگے رمضان دا مہینہ تے کہندا سونے میں لٹیا گیا ماریا گیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا میں ہلاک ہو گیا آقا فرماتے نے کی ہویا تو جو میرے وقت کہندا سونے روزہ رکھیا سی تے بیوی گھر کلی سی تے میرے کو روزے دی حالت دے اندر غلطی ہو گئی ہے میرے پیغمبر فرماتے نے اچھا ایک غلام آزاد کر اللہ تعالیٰ تیرا گناہ معاف کر دے گا مولانا مقرر شریف بیان حضرت سلیمان عصری صاحب تشریف لے آئے سمجھ آتی پئی نبی پاک نے فرمایا ایک کہندا میں روزہ رکھیا سی بیوی کو ٹر گیا ماں تے میرے نبی فرماتے نے کو غلام آزاد کر اللہ تیرا گناہ معاف کر دے گا کہندا سونیا دی بھی طاقت کوئی نہیں اللہ دے نبی فرماتے نے 2 مہینے دے روزے رکھ اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندا سونیا دی بھی طاقت کوئی نہیں میرے نبی فرماتے نے 60 غریباں نو کھانا کھوا دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندا سونیا دی بھی طاقت کوئی نہیں کھجوراں میرے پیغمبر دیاں مسجد نبی دے اندر فرمایا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر کھجوراں بانٹ دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے
ہوئے گا تے چاہیدا دیسی کھجورا چکدا تے جا کے بن دیندا عرض کردا سونیا سارے محلے چوں میرے نال وڈا غریب ہی کوئی نہیں فتبسم تے نبی پاک مسکرا پے اللہ دے نبی فرماتے نے جاؤ کھجورا بھی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا بالمؤمنین رؤوف الرحیم سبحان اللہ سید تانی صاحب یاد آئے اسی جو انہاں چہرے نہ تکیا بھی کوئی نہیں انہاں عربی سوڑے دی نال پڑھنی یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام کی کہنا میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پیڑا بھائی وار دیواں سڑے پی میاں باپ مائی وار دیواں وہ دی جتی تو میں پاکوار دیواں انس نے میرے پیغمبر دے اخلاق کا ذکر کیتا ہے اور صفت انس نے بیان کیتی ہے اور صفت انس نے بیان کیتی ہے آقا دی میں سوا 10 سال کیتی ہے صفت صفت انس نے بیان کیتی ہے آقا دی میں سوا 10 سال کیتی ہے تے سونے آقا شفقت کمال کیتی ہے کدے مینوں چڑکیا تے دبایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور اللہ واللو ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہوں بھی آقا سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بلایا ہی نہیں مکی جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اور میں آخری مجلو آخری جڑا ملعون نے بیان کرا میرے نبی فرماتے ہیں اللہ پاک انہاں تے لعنت کرے جڑے میرے صحابہ دے اوتے تان کردے نے صحابہ تے بکواس کرن والے تے اللہ دے پیغمبر نے لعنت کیتی ہے کون صحابہ جنہاں دے بارے اللہ پاک فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین او صحابہ دے بارے اللہ پاک نے کی فرمایا ہے اور انہاں دے بارے بھونک دے جے انہاں دے بارے بکواس کر دے جے جنہ دیاں راتاں بھی میرے نبی نال گزریاں نے جنہ دے دن بھی اللہ دے پیغمبر دے نال گزرے نے حضرت سلیمان عصری صاحب تشریف فرما نے اور مولانا اشرف ربانی صاحب اور دیگر علماء تشریف رکھ دے نے میں اپنے علماء کی موجودگی دے اندر گل پیا کرنا وا کہ اللہ پاک فرماتے نے حق کا وہ لوگ حق دے نے کہ فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون کہ فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی میرے پیغمبر کے صحابہ کے بارے اللہ دے قرآن کی آیاتاں بول بول کے انہاں دی عظمت تے انہاں دی شان بیان کرن تے جڑا صحابہ دا ہون بھی گلا کرے 5 ضلعاں دے وچ پیو او دا بھی کوئی نہیں وہ تو جڑا صحابہ دا گلا کرے 10ویں ضلع وچ بھی او دا با او دا پیو کوئی نہیں صحابہ نال لگا یاری کے بیڑا پار ہو جائے سبحان اللہ کہہ دو رب واسطے کہہ دو سبحان اللہ صحابہ نال لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابہ نال لگا یاری
تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے، تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے۔ میرے پیغمبر دے صحابہ وچوں میں کیتا تذکرہ کراں، رات مک جائے بات نہیں مکڑی۔ میں عرض کراں جڑا پیغمبر دے صحابہ تے دان کردا ہے، اللہ نے اوندا بھی ٹکانا جہنم بنا دیتا ہے۔